وہ لوگ نے امتحان اللہ قلوبہم للتقوی، امتحان لیا اللہ پاک نے تقوی دے واسطے انہاں دے دلاں دا۔ لہم مغفرۃ و اجر عظیم، واسطے انہاں دے بخشش ہے اور اجر ہے بڑا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26 سپارہ، سپارے دا رکوع 13واں، سورت دا نام سورہ حجرات، سورت دا رکوع پہلا۔ اللہ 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 سبحانہ و تعالی دی عظیم الشان اور ذی شان کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، قبل اس دے کہ میں اپنی معروضات اور گزارشات کا آغاز کرا، یہ ضروری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ اج دی محفل اج دی مجلس اج دا یہ عظیم الشان اجتماع جس مبارک اور مقدس عنوان پہ منعقد ہو رہا ہے، اس عنوان کا نام ہے صحابہ دی شان رضی اللہ عنہم اجمعین۔ مسلسل سفر دی وجہ تو مینوں بڑی تھکاوٹ ہے۔ میں ملتان اور رحیم یار خان دے علاقے دے دورے تو آیا، تہاڈا شوق، تہاڈی محبت، تہاڈی عقیدت، تہاڈی گہری ارادت دے پیش نظر اور ایفائے وعدہ دے طور تے حاضر ہو گیا۔ میری طبیعت تو تسی واقف ہو کہ میں اپنی تقریر دا تسلسل تادی قائم رکھ سکنا کہ مکمل سکون ہوئے، پورا اطمینان ہوئے اور سارے مجمع تے سناٹا تاری ہوئے، تے جے اٹھنا بیٹھنا نشست و برخاست شور ہوگا اس عالم دے اندر میں اپنی تقریر جاری نہیں رکھ سکاں گا۔ اتنی دور دور تو لوگ آئے نے، دیہات دے دیہات آئے نے، مسجد دی جگہ تنگ ہے، شمع رسالت دے پروانے آئے نے اور نبی دے یاراں دے یار آئے نے تے پروانیاں دے پروانے آئے نے، چند بیبیاں نے یہ سارے سکون نو تباہ کر کے رکھ دیتا ہے۔ یہ قتل اجازت نہیں دیتی جائے گی۔ ہاں جی، میں عرض کر رہا سا
کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ گج وج کے تے پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک دی شان انہاں دا مقام انہاں دے مناقب انہاں دے فضائل انہاں دے محاسن انہاں دے مراتب انہاں دے منازل انہاں دے درجات انہاں دی خدمات انہاں دے غزوات اور انہاں دے صدقات انہاں دے خیرات انہاں دا ایمان انہاں دا اسلام انہاں دیا شہادتاں اور انہاں دی زندگی انہاں دی موت میں کوشش کرانگا کہ آج نبی پاک علیہ السلام دے صحابہ دی زندگی دے مختلف واقعات تواڈے سامنے رکھا تاکہ تانوں اندازہ ہو جائے کہ او لوگ کتنے پاکیزہ لوگ سن، او لوگ کتنے پاک باز لوگ سن، او لوگ کتنے عظیم لوگ سن۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کہ اگر میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دے صحابہ اتنے عظیم لوگ تے پاک باز لوگ نہ ہوندے اور انہاں دیاں اسلام دی خدمات انیاں کثیرہ نہ ہوندیاں تے اج ایک آدمی بھی اسلام دا نام لین والا اس زمین تے نظر نہ ہوتا۔ ساڈا ایک شاعر آ گیا اندر صحابہ تے سوا یارو سمجھ اسلام آندا نہیں، صحابہ تے سوا یارو سمجھ اسلام آندا نہیں، جو اونا تے ہے شک کردہ محمد نو او پاندا نہیں۔ وزیر عرشاں تے ہن دو وزیر فرشاں تے ہن دو، عرشاں دے وزیر ایک ستا ایک جبریل تے ایک میکائیل، زمین دے دو وزیر ایک صدیق تے ایک میرا فاروق رضی اللہ تعالی عنہما، وزیر عرشاں تے ہن دو وزیر فرشاں تے ہن دو، اور دوویں نال ہی رہندے تو پاویں پٹ تے پاویں رو۔ ڈسکے والیو قرآن دیو پروانیو ذرا غور فرما لیا جے، میں کنہ دی شان بیان کرن واسطے حاضر ہویا۔ وزیر عرشاں تے ہن دو وزیر فرشاں تے ہن دو، او دوویں نال ہی رہندے تو پاویں پٹ تے پاویں رو۔ جدائی آمنہ دا چن پل بر بھی اونا تو سیندا نہیں، صحابہ دے سوا یارو سمجھ اسلام آندا نہیں۔
جو اونا تے ہے شک کردہ محمد نو او پاندا نہیں۔ اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جو مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے ذرا غور فرما لو۔ ٹیپ ریکارڈاں والے اج دی تقریر نو صحیح طرح ریکارڈ کرن تے کر کر نگری نگری کوچا کوچا بستی بستی اج دے بہ جا ٹوپی والا کتھوں آ گیا بہ جا کتے اج دے میرے پیغام نو نگری نگری بستی بستی پہنچا دیں تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مت جائے اور عظمت صحابہ دا پاکستان دے اندر پھریرا لہرا جائے۔ یہ جڑا مقام میں اس وقت تلاوت کیتا ہے اس مقام دا ترجمہ بھی میں پیش کیتا ہے تے تسی اج کسی نتیجے تے پہنچ گئے ہوو گے۔ اس مقام تو یہ معلوم ہوا ہے کہ میرے رب نے امتحان لیا۔ کی لیا؟ بولو تے صحیح، کھپ پان نو تیز ہو جواب دین نو ٹھنڈے ہو۔ میرے رب نے امتحان لیا، ہن بولو میرے رب نے۔ یہ لفظ امتحان تو کئی قسم دے سوالات پیدا ہوئے کہ یزدانی صاحب یہ دسو رب نے جو امتحان لیا کہڑے مدرسے دا لیا؟ نمبر 2 سوال یہ پیدا ہویا کہ رب نے جڑا امتحان لیا کنا طالب علماں دا لیا؟ نمبر 3 یہ سوال پیدا ہویا کہ رب نے جڑا امتحان لیا وہ کیڑیاں کیڑیاں کتاباں انہاں طالب علماں پڑھیاں سن تو دا امتحان لیا؟ نصاب کیڑا سی جدا امتحان لیا؟ وہ طالب علم کیڑیاں کتاباں پڑھتے سن کہ رب انہاں دا امتحان لیا؟ اللہ اللہ۔ ایک چوتھا سوال یہ پیدا ہوندا ہے کہ انہاں طالب علماں نو پڑھان والا کیڑا سی؟ جہے سکول دا جہے مدرسے دا رب امتحان پہ لیندا اس مدرسے دا معلم کون سی، مدرس کون سی؟ ایک 5واں سوال ہور پیدا ہوندا جہدے اتنے اج فیصلہ ہو جانا کہ یزدانی صاحب یہ دسو کہ رب جو امتحان لیا تو طالب علم فیل ہوئے کہ پاس ہوئے؟ نتیجہ کی نکلیا، رزلٹ کی نکلیا؟ لو یہ 5 چیزاں اج میں دس کے انشاءاللہ جاواں گا پاویں فجر دی اذان ہو جائے۔ یہ آندے نے 11 بجے تک ٹائم، 11 انہاں دے وجن گے میرے نہیں وجدے۔ میں انتظامیہ دا کوئی پابند نہیں، میری اپنی انتظامیہ، میری اپنی مرضی ہے۔ میرا مضمون کسے پاسے لگے گا تو پھر میرا ٹائم مکے گا۔ بیٹھے رہو گے نا؟ آج میرا تہاڈا پیڑ پہ گیا۔ اللہ انہاں پروانیاں دا ہونا قبول فرما۔ مولانا محمد عمر صاحب ہاتھیاں والیاں نال یاری لاندے نے، دروازے چھوٹے رکھتے تھے۔ جلسہ رکھنے سی کسی بازار چ رکھنا سی کھلی جگہ، جگہ تنگ اجتماع زیادہ۔ اللہ اے نبی دے یاراں دا آنا قبول فرما۔ اللہ یہ ویلا کتاب و سنت دا باغ کھلیا، اللہ انہاں توحید دے پھلاں نو مرجائی نہ، میرے اللہ لہلاندے رہن تے کھل کھلاندے رہن۔ اے سن لو ذرا میرا مضمون اج صحیح طرح نوٹ کریا جے۔ آواز آتی ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اور پروفیسر صاحب میرے تو پہلے آیت پڑھ گئے، میں کوئی اور مضمون بیان کرنا چاہتا تھا تو میں آخیا چلو انہاں پڑھی ہے تو میں دی تکمیل کر دیواں۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ
وأجر عظيم. اللہ انہاں دے سینے قرآن دے نور نال منور فرما. اللہ یہ پوچھدے نے کیڑا مدرسہ ہے جہدے طالب علماں دا تو امتحان لیا. آواز آندی ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا او ڈسکے والے او مدرسہ مکے جل الذی ببکۃ مبارک وہدی للعالمین. ایک جامعہ ابراہیمیہ تواڈے سیال کوٹ ہے، ایک جامعہ محمدیہ تواڈا گوجرا والے وے، ایک دارالعلوم تواڈا مامو کانجن ہے، ایک جامعہ سلفیہ تواڈا فیصل آباد ہے. یہ تواڈے مدرسے نے. اللہ جہڑے مدرسے دا تو امتحان لیا وہ کیڑے شہر وچ ہے؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین. مدرسہ ایک مکے میں تے دوسرا مدینے میں. اللہ نے انہاں شہراں دیاں قسماں چکیاں نے جنہاں شہراں وچ او مدرسے سن. والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. لا اقسم بهذا البلد وانت علم بهذا البلد. ایک اس شہر دا نام مکہ ہے تے دوسرا اس شہر دا نام مدینہ ہے. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے طالب علم 10 سال تک مکے دے مدرسے چ پڑھتے رہے تے 13 سال مکے دے مدرسے چ پڑھتے رہے تے 10 سال جا کے مدینے دے جامعہ چ پڑھتے رہے. اس یونیورسٹی دا وائس چانسلر، اس کالج دا پرنسپل آمنہ دلال جناب محمد الرسول اللہ سی. میرے برادر ذرا میرے وال تک لے تے قرآن دیا زیارتاں کر لے. اے میرے اللہ اے پوچھدے نے کہ اس معلم نے انہاں طالب علماں نو کیڑیاں کیڑیاں کتاباں پڑھائیاں. آواز آندی ہے اور میرا قرآن پڑھ کے سنا دے تے مسئلہ حل ہو جائے. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. پھر آکھو سبحان اللہ. اج گج وج کے رہا جے مرجائے نہ بیٹھے جے میرے سامنے. وہ بھی تے ٹبر ہے جہاں بازار جا کے پٹدا چھریاں ماردا تسی مسیتے بہ کے سبحان اللہ بھی نہیں پڑھتے. یہ تو بھی حیا پہ کرتے ہو کہ کتے پولیس پھڑ کے نہ لے جائے. جدو پھڑنا انہیں سانو ہی پھڑنا تساں تے ساڈا پتہ بھی پچھوں نہیں لینا. میرے برادر میں دسنا پیا اے اللہ کیڑیاں کتاباں انہاں پڑھیاں کیڑا نصاب پڑھنے والے پڑھیا تے پڑھان والے پڑھایا. آواز آندی ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. نزل الفرقان کتاب نہ پڑھی اللہ جے نہیں سمجھے ایک کلی کتاب پڑھانا ہے. فرمایا نہیں یزدانی کلام ربانی دا ایک اور مقام سنا دے. او کی پڑھانا آیا تے انہاں طالب علم کی پڑھیا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا. میرے وال دیکھو ذرا
یتلو علیکم آیاتنا ویعلمکم الکتاب والحکمت ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ کتاباں کیڑیاں پڑھیاں کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا، او ساڈیاں ایتاں پڑھاندا رہیا، انہاں نوں پڑھاندا رہیا، ویزکیکم انہاں نوں پاک بھی کردا رہیا، ویعلمکم الکتاب والحکمت اللہ دا قرآن انہاں نوں پڑھاندا رہیا تے نبی اپنی حدیث پڑھاندا رہیا۔ اور کنیاں کتاباں نبی پڑھاندا رہیا؟ دو اچھی بولو، کنیاں پڑھاندا رہیا؟ اللہ کتنے لکھیاں نے دو کتاباں، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور نبی دو کتاباں پڑھان آیا، انہیں اللہ دا قرآن پڑھایا تے اپنا فرمان پڑھایا، وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ مقام سنا دیواں، یہ دو باپ بیٹا نے بیت اللہ کی تعمیر نو تکمیل تک پہنچاندے نے تے پھر کئی دعاواں کردے نے، انہاں چوں ایک بھی دعا ہے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ کے او قرآن پڑھائے تے اپنی حکمت یعنی اپنی سنت حدیث انہوں پڑھائے، وَيُزَكِّيهِمْ اے سارے ہی پاک ہو جان، بولو ہائے سارے ہی۔ اور آ جڑے لوگ آنے نا پانچ تن پاک نے، اللہ ذوالجلال دی قسم ہے، قرآن آندا ہے کہ آمنہ دے لالنا جیڑا بھی لگ گیا وہ پاک ہو گیا۔ وَيُزَكِّيهِمْ اچھی بولو وَيُزَكِّيهِمْ دا مانا ہے انہیں 5-6 پاک نہیں کیتے بلکہ 1.5 لاکھ صحابی نو پاک کر کے گیا ہے۔ میں ایک تواڈے کو جواب لینا ڈسکے والے ہو، مینوں ذرا انصاف نہ جواب دے آ جائے۔ ایتھے بریلوی وستے نے، ایتھے دیوبندی بھی وستے نے، ایتھے شیعہ دی آبادی بھی ہونی ہے۔ اہل حدیث سے نظر آؤندے نے بیٹھا ٹھا ماردا سمندر ہے۔ اور مینوں جواب دینا جے، میں رب دا واسطہ دے کے جواب لینا۔ دیوبندی بھی شان صحابہ تے جلسے منعقد کرتے ہیں تے بریلوی بھی خلاف تے راستہ تے عظمت صحابہ دے اشتہار چھپاندے نے، جلسے کرتے ہیں۔ ہو سکتا ہے اس مہینے چ کنے کو ہوئے ہون، وہ شان صحابہ بیان کرتے رہے نے، خلفائے راشدین دے تذکرے کرتے رہے نے، تے این ممکن ہے انہوں نے قرار دادا بھی منظور کیتیاں کہ اس ملک کے اندر خلاف تے راشدادہ نظام نافذ کیتا ہوئے کیتا جائے۔ میں ہوں تواڈے کو پوچھنا، مینوں رب کولو ڈر کے جواب دیا جائے، اے خلفائے راشدین دے نظام دا مطالبہ کرنے والے ہو، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے وقت وچ فقہ حنفیہ ہے سی؟
سارے نہیں بولے ذرا اینا کو زور ہور لا دیو لوکاں نو اج پتہ لگ جائے کہ فاروق اعظم دے وقت وچ فقہ حنفیہ ہے سی دسو ہاں میرے عثمان دے وقت وچ فقہ حنفیہ ہے سی ہاں میرے علی مرتضیٰ دے وقت وچ فقہ حنفیہ ہے سی تے تسی خلاف دے راستہ نو بیان کردے ہو ایک پاسے آندے ہو کہ فقہ حنفی نافذ کرو اللہ ذوالجلال دی قسم ہے کہ میرے صدیق میرے فاروق میرے عثمان میرے حضرت کرار دے وقت وچ فقہ حنفی دے بنان والے پیدا نہیں سن ہوئے مطالبے کا حق ہے اہل حدیث نو حق ہے اس واسطے سانو حق ہے کہ میرے صدیق فاروق عثمان تے حیدر کرار انہاں خلفائے راشدین دے وقت وچ انہاں نے اپنے 30 سالہ دور وچ اگر نافذ کیتا ہے تے کتاب و سنت نو نافذ کیتا ہے اب بولو گل صحیح ہے انہاں نو یہ چاہیے کہ اج دے بعد یا تے خلاف تے راستہ دا نام لینا چھڈ دے تے یا فقہ حنفیہ دے نفاذ دا مطالبہ چھڈ دے گل ٹھیک ہے کہ نہیں یہ گل کوئی لڑائی والی ہے یہ گل جھگڑے والی ہے اور گل ایک فتنے فساد والی ہے خلاف دے راستہ دا نظام آئے رب دا نظام آئے تو مصطفیٰ دی شریعت آئے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اے میرے اللہ آج انہوں پتہ لگ گیا کہ تیرے پیغمبر دے صحابہ نے 2 کتاباں پڑھیاں تے میرے اللہ ہن اے پوچھدے نے کہ او 2 کتاباں پڑھان والا کون سی مسئلہ تے اگے حل ہو ہی گیا پر اللہ یہ وضاحت پہ منگدے نے یہ آندے نے کنے وہ کتاباں پڑھائیاں تے کناں نو پڑھائیاں ذرا وضاحت منگدے نے آواز آندی ہے سن لو محمد رسول اللہ اچھی آنکھوں صلی اللہ والذین معہ والذین استاد کا نام بھی دس دیتا ہے تے شاگرداں دی پہچان بھی دس دیتی ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراؤن رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما طالب علموں دا بھی پتہ لگ گیا تے پڑھان والے عظیم معلم دا بھی پتہ لگ گیا اے میرے اللہ ہن اے پوچھدے نے پہ امتحان تو لیا بولو امتحان امتحان اللہ لیا گج کے بولو امتحان وہ
بچیاں دا امتحان میں لیا ہے اور دیکھو پرائمری سکول دا امتحان لین واسطے پرائمری سکول دا ہیڈ ماسٹر آ جاندہ ہے تے اس تو وڈا سکول جڑا مڈل ہے او دا امتحان لین واسطے ہائی سکول دا کوئی ماسٹر آ جاندہ ہے ہائی سکول دے بچیاں دا طالب علماں دا امتحان لین واسطے کوئی کالج دا میاں استاد آ جاندہ ہے او کالج دا امتحان لین واسطے کوئی بورڈ وچوں آ جاندہ ہے کوئی مرکز وچوں آ جاندہ ہے یونیورسٹی دا امتحان لین واسطے وفاق تے اسلام آباد